صبح نور تو لے کے وہ ساری رات بھی کل والی، پھر سارا دن بھی اسے خیال دے اندر سخت گرمی اور دھوپ دی حدت، بعض دوست دور دراز تو سفر کر کے اس وقت کے اندر کھانا بھی نہیں تناول فرمایا، اور مسلسل اسے خیال دے اندر اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی محبت نو لے کے گلیاں و بازار دے اندر دیوانہ وار جس عشق و مستی دے نال عقیدت سرکار دا اظہار اور مظاہرہ میرے مرشد کریم دی یہ سونی جماعت نے فرمایا، اور جملہ میرے سرکار دے غلام حضور دے شاق اے بغیر کرم تم اور بغیر مہربانی تو ممکن نہیں ہے۔ میرے ہادی میرے رہبر ایک مقام تے آپ فرماندے نے سپ جدو سمندر دے اندر بارش دے انتظار دے اندر اپنا منہ کھول کے بیٹھتا ہے تو پھر رب العالمین اس دی طلب ویکھ کے، اس دی طلب دیکھ کے رحمت دے قطرہ او دے دہن دے اندر فرماندا ہے، اس تو بعد وہ قطرہ در نایاب بن جاتا ہے۔ یہ اندر ایک بنیادی چیز ہے، اس کی طلب دیکھ کے در نایاب بنن لئی پہلے انتظار کرتا ہے، جدو وہ اخلاص ہے تو پھر رب تعالیٰ اپنے فضل دے نال اس دے منہ دے اندر ایک بارش دا قطرہ عطا فرماندا ہے۔ برادران اسلام، آپ احباب جس ذوق اور شوق دے نال آئے ہو، اس نو قائم بھی رکھنا ہے۔ اتھے ایک سوال پیدا ہوتا ہے کہ اپنے آپ نو جدو انسان کمزور پاندا ہے کہ جناب قائم کیویں رکھیے، تو یاد رکھو اسا اپنے ہادی راہبر کو ایک سوال کیتا، حضور طالب کا پتہ کیسے چلتا ہے کہ یہ طالب ہے؟ اللہ اکبر، اللہ اکبر، فقیر نو ذرا جگہ کے، سبحان اللہ، بڑی برکت والی بات ہے، اللہ اللہ، ذرا 10 منٹ اپنے آپ نو حاضر رکھ کے تشریف رکھو۔ فرمایا کہ حضور پتہ کیسے چلے کہ یہ طالب ہے؟ آپ نے فرمایا طالب کی حرکات بتائیں گی کہ یہ طالب ہے، سبحان اللہ، برحق طالب کی میرا سائیں، حرکات بتائیں گی، برحق میرا سائیں، برحق میرا، بغیر اپنے مقصود کو حاصل کیے، بغیر اپنے مقصود کو حاصل کیے اگر کوئی چین سے سو جاتا ہے تو وہ سچا طالب نہیں ہے۔ میرے محبوب مرشد کریم مشہور شریف دے شہنشاہ آپ فرماندے سن کہ لوگ آتے ہیں اور آ کر کہتے ہیں کہ ہمیں زیارت محبوب کریم صلی اللہ علیہ وسلم کا کوئی وظیفہ دیں۔ آپ گریہ ازاری کر دے سن، روندے سن اس لمحے دے اندر، اور رو کے فرماندے سن ایسا کون سا وظیفہ ہے جو محبوب کو مجبور کر دے کہ وظیفہ کرنے کے بعد وہ تمہیں دیدار کرائیں گے؟ فرمایا ایسا وظیفہ اس نیت سے کرنا یہ بھی ان کے حضور میں ادب کے خلاف ہے۔ ہاں، فرمایا طلب کرو، ان کی ذات پہ درود پڑھو، اور فقیروں اور طالبوں کی طرح غلام بن کے بیٹھ جاؤ۔ طالب دیدار بننا اچھی بات ہے، لیکن کسی وظیفے کے ساتھ یہ بات مشروط کر دینا کہ میں پڑھوں گا تو وہ دیدار کرا دیں گے، فرمایا وہ تو مالک ہیں، جب چاہیں جسے چاہیں لطف و کرم فرما دیں۔ پھر آپ اس تو اگے ایک درجہ بڑھ دے سن اور فرما دے سن اگر کسی آدمی کو کسی چیز کی طلب ہو اور وہ طلب میں صادق ہو
برادران اسلام روٹی دی طلب صادق ہوندی ہے. کتنے ٹائم لئی کوئی بھکھا رہ سکتا ہے؟ میں دعوت فکر پیش کرنا، تھوڑا جہا توجہ فرماؤ. روٹی دی طلب سچی ہوندی ہے، اس لیے حضرت بابا فرید فرمایا چھواں رکن اسلام دا روٹی. بعض لوگوں نے سمجھ نہ آئی گل، انہاں آخیا بابا جی تسی بس بابیاں والیاں گلاں کردے ہو، تسی اگے ڈاکٹر صاحب دی گفتگو تو سن گئے ہو. بابیاں دی گل بھی انہاں نوں سمجھ آندی جنہاں دے قلب وچ نور الہی ہوئے. غافل قلوب نہیں جاندے اس بات نو. برادران اسلام جدوں روٹی دی طلب سچی ہوئے نا تے ذرا اس تو دور رہ کے دیکھنا کتنے ٹائم لئی دور رہو گے. 8 گھنٹے 16 گھنٹے. کوئی بہت جری جوان ہوئے جنوں پریکٹس ہوئے وہ 24 گھنٹے کر لے گا، کوئی 36 گھنٹے کر لے گا. میں کتنا اس ٹائم نو اس فاصلے نو کتنا لمبا کرا، آخر مجبور ہو کے آکھو جی وہ کھانے وال تو عام وال. یہ گل سمجھنی میرا سونا کتنی مشکل ہے. میں کوئی اوکھی بات تو چھیڑی ہی نہیں. آخر لوٹ کے آئے گا اس جگہ تو بھی منگ لے گا جتھوں نہیں منگنی، انہوں بھوک مجبور کرے گی. یہی نقطہ میرے ہادی نے سمجھایا. فرمایا طلب رسول کے لیے وظیفے تلاش کرتے پھرتے ہیں لوگ، لیکن پھر دیدار کیے بغیر انہیں نیند کیسے آ جاتی ہے. اگر وہ طلب میں صادق ہیں، اگر وہ عشق میں سچے ہیں تو طالب تو کہتا ہے آقا یا چنری رنگوا کے جائیں گے یا جان گوا کے جائیں گے. وہ تو جان لیے پھرتے ہیں. ایک کامل اللہ دا ولی دم وصال آپ دا ایک نادان مرید کول سی. آپ تے وقت وصال تے مرید نو لگا وی پیر صاحب دنیا تو سفر کر رہے نے تے مرید نے دعا رب کریم دی بارگاہ ہاتھ اٹھائے تے کہنے لگا یا اللہ میرے پیر نو جنت دیں. تو دعا تو اچھی سی لیکن ہادی راہبر کسی اور خیال سن. واپس پلٹے مرید دی جدوں بات سماعت نال ٹکرائی تے فرمایا جھلیا 30 سال ہو گئے نے حوران بہشت ہاتھ بن کے کھڑیاں نے ایک مرتبہ تا ویکھ. فرمایا اسی تا جمال یار دے طالباں رخ مصطفیٰ نو ویکھن والے ہاں. ساڈا تا دارو حضور دی ذات دیدار حق دے طالباں. فرمایا ہماری عبادات ہمارا زہد و تقوی اختیار کرنا ان حوران بہشت کے لیے نہیں تھا، دیدار یار کے لیے تھا، دیدار مصطفیٰ کے لیے. ہمارا تو یہ شب روز کا جاگنا، یہ عبادت کرنا، یہ اللہ کے رستے میں خیرات کرنا. میرے ہادی جب دعا کرتے تھے یا اللہ ہمیں جنت عطا کرنا تو ساتھ وضاحت کرتے تھے. فرمایا کوئی یہ نہ سمجھے کہ ہم حوران بہشت کے لیے دعا کرتے ہیں، کوئی یہ نہ سمجھے کوئی چھوٹے قلب والا کہ جب ہم دعا کرتے ہیں تو ہمیں کوئی صرف جنت کے نظاروں کا شوق ہے. فرمایا نہیں، ہم جنت کی دعا اس لیے کرتے ہیں کہ وہ ہمارے محبوب کا ٹھکانہ ہے. سبق پکا لو دوستو، ہم جنت کی دعا کیوں کرتے ہیں؟ وہ ہمارے محبوب کا ٹھکانہ ہوگا، وہاں پر سرکار کی زیارت ہوگی. ہم تو اس لیے جنت کی دعا مانگتے ہیں. برادران اسلام میں بڑا احساس ہے تسی ساری رات بیٹھے ہو. میں آپ حضرات نو مزید بٹھا کے آپ حضرات واسطے تکلیف دا باعث نہیں بننا چاہتا، اور جو چند لمحات نے میرے دل دیاں گلاں نے جڑیاں میں آپ حضرات دی خدمت پیش کر رہے ہیں. تو اگر اس سپ دی مانند جڑا سچا طالب ہے ساڈی گفتگو وچ اثر کوئی نہیں سونا، لیکن اگر چاہن والیاں دی طلب دے اندر انہاں دی سکھ دے اندر اس قدر سچائی ہوئے تے رب تعالیٰ اس گل تے قادر ہے کہ وہ کسے کوڑا کرکٹ وچ بہن والے دے کولوں بھی اللہ اپنی مخلوق نو فیضیاب کر دے. ساڈا حال تو بڑا ضعیف ہی ہے، لیکن ایک بات ذہن وچ رکھنا، یہ دنیا ہمیشہ لئی نہیں ہے، سدا نہیں رہنا ایتھے. لیکن ایک نقطے دی بات ضرور عرض کراں،
پچھلے دنوں میرے مرشد گرامی حضور غریب نواز سیدنا علی عثمان حجویری رحمت اللہ تعالی علیہ حضور داتا گنج بخش رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دا 981واں عرس مبارک لگا ہے. 981 سال سونا 1000 سال دے قریب اتھے کتنے تمندار مالدار وڈیرے جنہاں نو اپنے مال تے مانے دولت تے حیثیت تے ثروت تے کسے معمولی جی سیٹ دی اکڑ تے میں انہوں نے دعوت فکر دینا چاہنا. چند دہائیاں پیچھے چلے جاؤ, اگر بہت زیادہ گہری بات کریے تو 1 صدی پیچھے چلے جاؤ, 100 سال 125 سال 150 سال تو کہ کہانی مک جائے گی سارے دی. کسے نو خبر نہیں ہے ابا اجداد کتھے نے, وہ کس جگہ تے دفنائے نے. بلکہ تھوڑی جی گل ہور اگر کھول دیواں تو بہت سارے سنگی ایسے بھی بیٹھے نے سونا جنہاں دا دادا یا انہاں دا دادا ایتھے ہی گل ہے, اس تو پیچھے کوئی جنڈی رام ہے, کوئی کھنڈی رام ہے, کوئی گری رام ہے, کوئی لالو پرشاد ہے. شجرے دے وچ نام پڑھنا تے کسے تے میرے حضور داتا علی حجویری دا فیض ہے, کسے تے خواجہ اجمیری دا فیض ہے. لیکن دین اسلام دے اندر کوئی اجارہ داری نہیں ہے. اگر کوئی نو مسلم بھی اس دے وچ آیا ہے تے حضور دا سچا عاشق ہے, یہ سچیاں دا وعدہ ہے. سرکار تے حد قائم نہیں کیتی کہ میرے قرب نو پان واسطے تیری صورت ایسی ہوئے, تیرا علم ایسا ہوئے, تیرا مرتبہ تیرا حسب اور نسب ایسا ہوئے. میرے سرکار نے انہاں گلاں دے نال اپنے قرب نو اپنی مہربانی نو مشروط نہیں فرمایا. وہ تو دلاں دا حال دیکھ دے نے, طلب دیکھ دے نے, سکھ دیکھ دے نے, سکھ دیکھ دے نے. سید علی حیدر شاہ صاحب فرمایا تیرے عالم فاضل مفتی بہتے, ایک مسخرہ بھنڈڑا میں بھی سہی, تیرے شیراں دے گل سنگل حیدر, ایک کتڑا مندڑا میں بھی سہی. ایک مقام تے فرمایا لام لے چلو بند بند میرا, سونے یار دا پلنگ بنان دے لئی لتاں میریاں دے کرو چار پائے تے باں رکھ لو باں بڑھان دے لئی. علی حیدر شاہ باقی پنجرا بچیا او رکھ لو یار دے جام پلان دے لئی. بدن دے ٹکڑے کر کے بھی اگر یار دے دیدار دی خاطر نثار کر دیتے جان تو سونا ایک کوئی مہنگا سودا نہیں ہے. عاشق تا اپنی جان نو ہتھیلی تے لے کے پھر دے نے. ایک ایسا عشق ہے, ایک ایسی وفا دے دعوے نے کہ رخ غیر عمل ہے, معاملات دے اندر ہیرا پھیری, ناپ تول دے اندر کمی بیشی, رشتہ داران دے نال حسن سلوک نہیں, ماں باپ دا اکرام نہیں. تو انسان جناب جمپ لا کے بڑے بڑے نعرے لگائے کہ غلامی رسول میں موت بھی قبول ہے. میں دوستان اس جذبے تے میں قربانا, یہ نعرے بھی عظیم لاون والے, جوان بھی بڑے عظمت والے, لیکن سونا جنہاں نو غلامی رسول تے موت قبول ہے, موت بڑی دور دی بات ہے. سیدنا جنید بغدادی بیمار ہو گئے, ایک طبیب حاکم وقت نے بھیجا, حضرت دی نبض دیکھی, توجہ ہے صاحب, میں نے توڑی اکھیاں چ نیند نظر آ رہی ہے لیکن بس انشاءاللہ گفتگو سمیٹ رہے ہیں. آپ خواجہ جنید رحمت اللہ تعالی علیہ آپ دی نبض حاکم نے طبیب بھیجیا, طبیب غیر مسلم سی. طبیب کون سی؟ نبض تے ہاتھ رکھیا, کہن لگا قبلہ اگر میں جان دے کے بھی تواڈی خدمت کر سکدا تے حضور میں خدمت کردا, پر تواڈی نبض جڑی ہے بڑی میری سمجھ وچ نہیں آ رہی اور مرض بڑی بھاری ہے. تے ایک جملہ بول بیٹھا کہ جان دے کے بھی اگر علاج کردا تے حضور میں کردا. سائیں بیٹھے ہیں, کوئی عام ہستی تو ہے نہیں سی. فرمایا تو کی کیا ہے؟ اس کہ حضور جان دے کے بھی تہاڈا علاج کردا. فرمایا جان کول رکھ, اسی اگر اس تو پہلے پہلے ٹھیک ہو جائیے. توجہ ہے. فرمایا جان نہیں منگ دے. حضور کیویں؟ فرمایا میرے سائیاں دا کلمہ پڑھتے ویکھ اسی ٹھیک ہو گئے. ہن اپنی گل وچ آ گیا. آپ فرمایا جان نہیں منگ دے. اس نے
سونے محبوب دا کلمہ شریف پڑھیا, دائرہ اسلام میں داخل ہویا, سائیں اٹھ کے بہ گئے, وہ تو کسی اور اداج پہ آن. تو اس نے حضرت دی نبض تے ہاتھ رکھیا, آدھا قبلہ سونا یہ تو پہلے والی نبض ہی نہیں, یہ تک لگتا ہے کوئی آدمی ہی ہو رہے جس دے بدن تے کدی بیماری دا گزر نہیں ہویا. اس لمحے واپس لوٹیا, حاکم وقت نے پوچھا علاج کرایا ہے؟ اس نے کیا سونیا کیسی گلاں کردا ہے, میں تو علاج کرایا ہے اپنا. جنا دکھا وچ دل بھرا تے دکھ سکھا تمہارے دکھ قبول محمد بخشا اور راضی رہنے پیارے. تو برادران اسلام, اے جو اولیاء امت نے اے انہاں دا احسان ہے کہ ساڈے جے گناہگار لتھڑے لبڑے گناہاں دے اندر اٹے, لیکن قربان جاواں ساڈے وچ بیٹھ کے ہی اے شفقت اور پیار نال سانو اپنا بنا دے نے. اے ساڈی سعادت ہے کہ سانو انہاں دا قرب نصیب ہوئے, انہاں دی صحبت نصیب ہوئے. آخری گل ایک اس حوالے نال کراں کہ چونکہ ایتھے ہمیشہ نہیں رہنا, مٹ جانا ہے. تے میرے ہادی نے ایک مقام تے فرمایا جدوں کوئی عام انسان مردہ ہے, بڑی قیمتی بات ہے, فرمایا جدوں کوئی عام انسان مردہ ہے اس نوں اپنے جسم دا تمام حصہ نجاست نظر آندا ہے. جدوں دی ڈیڈ باڈی پئی ہوندی, او ڈیڈ باڈی انہوں کی لگ دی نجاست, غلاظت لگ دی انہوں. فرمایا دو کماں نال اے نجاست دور ہوئے گی. اکھاں کھولو, سب نے مرنا ہے, اے کسے دوسرے واسطے نہیں, میں اپنے واسطے غور کراں. سونا میرے سونے محبوب دی جماعت اسی اپنے واسطے غور کریے. دو کماں نال کامل مرشد فرمایا اے بدنی نجاست دور ہوندی ہے جدو مردہ ہے بندہ تے لگدا ہے ایک سارا وجودی غلاظت ہے. غلاظت دور کیویں ہوندی ہے؟ فرمایا جیڑا اللہ دے راہ تے شہید ہوئے انہوں غلاظت نہیں لگدی. ہن ہر بندہ تا اس نو شہادت دی موت کیویں میسر آوے. دوسرا فرمایا جیڑا قلب دا ذاکر ہے کامل, اللہ اس دے بدن نو بھی نجاست تو محفوظ رکھے. قلب دا ذاکر کون ہوندا ہے؟ حضرت کامل مرشد کریم ساڈے دادا مرشد, اج تو 200 سال پرانی بات. آپ دا ایک فقیر آپ دی زیارت واسطے آ رہے سی. اس وقت لوگ تویزاں واسطے سفر نہیں سن کر دے, کماں واسطے سفر نہیں سن کر دے, اپنے ہادی کامل دی زیارت واسطے سفر کر دے سن اور وہ فیض یاب ہوندے سن. سونا او آ رہے سی زیارت واسطے, تو رستے دے اندر ایک قبرستان دے اندر او دا گزر ہویا تے اس قبر دے قریب تو جدو گزریا تے قبر وچوں آواز آ رہی ہے اللہ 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 اللہ. او دے تے ایک عجیب کیفیت طاری ہو گئی, ڈھونڈدا ہے کہ آواز کتھوں آ رہی ہے. غور نال دیکھیا تے ایک قبر جیڑی کہ بوشیدہ ہو کے اوپر تو گر گئی ہے, نیچے تو جو میت ہے اس کا ڈھانچہ بھی نظر آ رہا ہے, او دی پسلیاں او دا وجود سب ختم ہو گیا, لیکن چہرے دا ٹکڑا, توجہ, چہرے دا ٹکڑا تمام گردن تو اتے سب سلامت ہے. حیران ہو گیا, بدن سب گل گیا, ہڈیاں نکل آئیاں, چہرہ موجود ہے, سر سلامت ہے. گل ویکھ کے حیران اپنے کامل مرشد میرے ہادی راہبر حضرت محبوب پیر سائیں, جماعت جان دی ہے ماشاءاللہ, جڑے صحبت کے دوست آندے نے انہاں نوں تے سبق یاد ہے. حضرت پیر سائیں روزہ دھنی رضی اللہ تعالیٰ عنہ کشتہ عشق رسالت صلی اللہ تعالیٰ علیہ وسلم, جڑی اج دی رات گزری ہے نا حضور دے ولادت والی, میرے پیر اے سن جڑے اپنے ہاتھ نال جماعت دے ہاتھ دھواندے سن. آدیان تسی میرے محبوب دی جشن ولادت تے آئے ہو, میرے سائیں دے مہمانوں, میں تہاڈی خدمت کر سکتا. آپ کو پہنچے, جا کے عرض کی تھی حضور اج میں عجب نظارہ دیکھیا ہے. فرمایا کیا دیکھ دے ہو؟ عرض کی تھی حضور ایک قبر دیکھیے,
جڑی کہ حضور بوشیدہ ہے، ایک میت دیکھی ہے حضور، سارا وجود دا ختم ہو گیا ہے، ہڈیاں رہ گئیاں نے، قبلہ پر سر سلامت ہے، تے زبان چو آواز دے منہ چو آواز آ رہی ہے، اللہ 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 اللہ۔ حضور ایک ہی معاملہ ہے، آپ نے جدو گل دیکھی تو فوراً میرے ہادی طبیبہ نو پتہ ہوندہ نا کہ فلانا معاملہ کیویں، دیر نہیں لگتی پہچان کر دیا۔ آپ نے فرمایا فوراً، فرمایا لگتا ہے فقیر کہ وہ طالب، وہ عاشق جس کا تم آج نظارہ دیکھ کے آئے ہو، وہ خالی زبان کا ذاکر تھا، وہ خالی زبان کا ذاکر تھا۔ اگر سلطان الاذکار کی لذت نصیب ہوتی اور اس کا بال بال اگر اللہ کا ذکر کرتا تو آج پورا بدن ہی سلامت ہوتا۔ لا الہ کی میں کو نظر سے پلا دیا، لا الہ کی میں کو نظر سے پلا دیا، میں ایک گنہگار تھا صوفی بنا دیا، پڑ گئی جو مجھے پر نظر میرے پیر کی، پڑ گئی جو مجھے پر نظر میرے پیر کی، یہ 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 نظر مشورے والے سائیں کی۔ اور دوسری بات، بعض طالب صادق الایمان چکے تھوڑا جہا کمزور ہوندے نے تو سمجھتے ہیں کہ اتنے بڑے رش دے اندر یہ جس مرشد دے ہزاروں لکھاں مرید ہون، وہ سمجھتے ہیں کہ پتہ نہیں پیراں نو ساڈی پہچان بھی ہے کہ نہیں۔ یہ کوئی اج دے دوستاں دا سوال نہیں، بڑا پرانا چلے آ رہا ہے۔ ساڈے کامل مرشد کریم بیٹھے آن تے ایک نواں نواں فقیر مرید ہویا تے پچھلے پاسے ہو کے بہ رہا، آدھا اے سائیں دے لکھاں مرید نے، میں مسکین دی کتھے پہچان ہے۔ آپ خطبہ جمعہ ارشاد فرما رہے سن، ایک کتاب حضور دے کول عربی دی کتاب سی، حضور دے چوں کچھ حوالے نوٹ کر کے تے جماعت نو سنا رہے سن۔ آپ نے کتاب انج رکھی، او دا نام سی مثال دے طور تے فقیر سرفراز یا حاجی عبدالستار ولد محمد منشا، انہوں نے آواز لائی تے فرمایا میاں عبدالستار ذرا قریب آ جا۔ جدو قریب آیا فرمایا تو مر سہی تے ویکھ اسی تینوں پہچاننے ہیں یا نہیں پہچاننے۔ میرے سر تے قدم دی چھان، میرے لجپال رکھ لے، میرے سر تے قدم دی چھان، میرے لجپال رکھ لے، مینوں حسنے دا صدقہ، مینوں حسنے دا صدقہ، مالا رکھ لے، میرے سر تے قدم دی چھان، میرے لجپال رکھ لے۔ اور میرا سونا پیر بھائی، ایک یہ پیغام بھی جیسا کہ تمام رات میرے محبوب دے غلامہ نے، علماء کرام نے کتنا پیارا آواز و نصیحت اسانو مہربانی فرمائی، سرکار دی شان دسی، اخلاق دا درس دیتا، دین تے پابندی دا درس ارشاد فرمایا۔ سونا اللہ والیاں دے کول جدو انسان ہو کے جائے، اگر قلب دا برتن انہوں سدھا رکھیا ہوئے تے ممکن ہی نہیں کہ خیر اور فیض نہ ملے۔ حضرت سعدی رحمت اللہ علیہ فرماندے جدو کسی اللہ والے دے دربار دے اندر جاؤ تے اپنے علم دے برتن نو باہر دروازے تے خالی کر کے جاؤ۔ جڑا یہ تصور کرے گا کہ میں پہلے ہی بہت کچھ جاننا، احمد بھائی قبلہ، بھرے برتن میں کچھ ڈلتا نہیں ہے، گر جاتا ہے۔ سونا جدو اتھو لوٹو اپنے اخلاق نو ستھرا کر کے، اپنے کردار نو پاک کر کے، ناپ تول دے معاملات دے اندر اپنے
اتنے بیٹھے ہیں اصلاح کر کے، خاص طور تے جڑے قرابت داری دے رشتے نے، صلہ رحمی دے رشتے نے، بہن اور بھائیاں دے رشتے نے، اتنے کتنے ہی لوگ نے جنہاں نال الگ بیٹھ کے گفتگو دا موقع نہیں ملیا، لیکن میں دوستان دے مسائل دا پتہ ہے، رزق وچ برکت نہیں، معاملات دے اندر خیر نہیں، جی فلاں مشکل ہے، جی فلاں تکلیف ہے. سونا تکلیفاں دا علاج تا سونے محبوب نے فرما دیتا ہے. یہ ہن ساڈی مرضی ہے، جیسا کہ وہ اگر کوئی اپنی بادشاہی کر لوے. میرے کامل مرشد مفتی اسلام بھی سن، ایک بہت عظیم فتاوی قاسمیہ سائیں دا چھپے ہویا ہے، سندھی زبان وچ پہلے، اردو دے اندر بھی موجود ہے. تو ایک شخص نے سوال کیتا، حضور سید جہنم وچ جا سکدا ہے؟ تو سائیں دا لطیفانہ جواب دسواں، فرمایا جا تا نہیں سکدے، پر بادشاہ نے جو مرضی نال چھلانگ مار جاویں تے سیدہ دی نوکری زندگی سوار دیسیا، سیدہ دی نوکری زندگی سوار دیسیا، سہارا دے بابا سہارا دے بابا بول تو نہ کوئی لگے سیدہ شادی نوکری زندگی سوار دیسیا، مشعل سیدی نوکری. تو یہ جو آخری پیغام فقیر نے پیش کیتا ہے، اس دی لازمی قدر کرنی ہے. سونا ذرا غور تو فرماؤ، اج دے مہنگائی دے زمانے دے اندر میں نے سونے سائیں دی جماعت سندھ تو نظر آ رہی ہے، کراچی تو نظر آ رہی ہے، حیدرآباد تو، لاہور تو، پنجاب دے کونے کونے تو سونے سفر کر کے آئے نے. ساڈے سائیں پتہ ہے سانو کیا درس دیتا ہے؟ میرا دل بڑا ڈردا رہندا ہے فقیرو، میں کدی دل دا اظہار نہیں کیتا، لیکن کردے نہیں، لیکن اصل سبق توں دسواں. تسی تس آندے ہو نا کہ اسی پیر خانے آیا، سن ساڈے پیر نے درس دیتا ہے، جدو طالب طریقت اور شریعت آویں انہاں نوں انج سمجھنا جویں ساڈے گھر پیر آئے نے، جویں ساڈے گھر پیر آئے نے، جڑے حضور دے عشق دے دیوانے تے متوالے نے. میں تواڈے قدم قدم تے میں شکر گزار ہاں کہ تسی تشریف لے کے آئے ہو. اساں تواڈی خدمت نہیں کر سکے، تواڈی شان دے مطابق تانوں بٹھا نہیں سکے، لیکن اتنی بات ذہن وچ ضرور رکھنا کہ اے بیٹھنا اگر طبیعت دے خلاف بھی گیا ہے، مزاج تے گراں بھی گزریا ہے، تے جے دی خاطر آئے ہو، انشاءاللہ تعالی دا افضا اور اجر بھی اس محبوب نے دینا ہے. اس نے کدی کسی نے آج تک خالی نہیں لوٹایا. تو میں انہاں لفظاں دے اتے اپنی گفتگو نو سمیٹ دیاں، پھر ایک مرتبہ اس یقین دے نال جماعت دی خدمت دے اندر میری گزارش ہے کہ جدو واپس جاؤ تے پہلے والی کیفیات اج اس ولی کامل دے قدماں دے اسی تسی بیٹھے ہاں. اس صاحب مزار جدا سینہ حضور دے عشق دا گنجینہ سی، جنہ دے شب و روز سید عالم صلی اللہ علیہ وسلم دے عشق دے اندر مستغرق ہو کے گزرے. اے صالحین دی زندگی ہے. تے اس گل تو نہ ڈر میں سید نہیں، میں پیر نہیں، میں علامہ نہیں، میں فاضل نہیں. اللہ دی عزت دی قسم ہے اساں سادیاں لوگاں نوں بھی ویکھیا ہے جنہاں نوں گھر والے بھی کوئی نہیں پوچھ دے، لیکن دل دے اندر جنہاں نے رابطہ صاحب مکینے گنبد خضرا نال قائم کیتا ہے. میرے سرکار دی تے ذات ہی بڑی اچھی ہے، شان ہی بڑا بلند ہے. آؤ میں تو نے کیسی بات دساں. میرے مرشد گرامی دے فقیر مولانا محمد قمر الدین مغیری رحمت اللہ تعالی علیہ، بہت بڑی علمی شخصیت تے سائیں دے خادم، جدو آمن نا اپنے محلے چوں تے گلی دے بال گلیاں چ کھیڈ دے پے ہومن. تھوڑے جے سونا توجہ فرماؤ، گلیاں دے بال تسی جیویں ماشاءاللہ جماعت اکثر کثیر تاج پاندی ہے تے ویکھیاں بچیاں نو سمجھ لگ جاندی ہے بھی یہ تاج پا کے ہن کتھے جاؤ نے. جدو تاج پا کے چلنا تے بچیاں سمجھ جانا بھی ہن پیر خانے جا رہے ہیں. تے انہاں مولوی صاحب نو آکھنا مولوی صاحب ساڈا بھی سائیاں نو سبحان اللہ
ਸਾਡਾ ਵੀ ਸਾਈਆਂ ਨੂੰ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕਰਨਾ। ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਬਾਕੀ ਸਾਰੇ ਮਹੱਲੇ ਦਾ ਠੱਟੇ ਦਾ ਸਲਾਮ ਦੇ ਦੇਣਾ ਤੇ ਬਾਲਾਂ ਦਾ ਉਹਨਾਂ ਆਖਣਾ ਬਾਲ ख्याल। एक दिन कोई ना गया, साईं बैठे, उन्हें आखे हुजूर फलां भी सलाम कहते थे। फरमाया कबूल, खुदा जवाब इरशाद फरमाया। दूसरे भी तीसरे भी हुजूर फलां मस्तूरात भी पर्दे में कहती थी, हमारा भी सलाम। फरमाया ठीक है। जो मौलवी साहब सलाम मुका रहे ना अपने सारे, साईं फरमाया कोई और भी कहता था। अल्लाह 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 सुभान अल्लाह। फरमाया कोई और भी कहता था। मौलवी साहब ने कोई ना याद रहना। जब मौलवी साहब ने याद रहना तो आपने फरमाना मौलवी साहब जरा दिमाग पे जोर दें, किसी और ने भी सलाम कहा हो। जब मौलवी साहब ना याद रहा ना तो साईं फरमाया वो जो गली में बच्चे खेल रहे थे आपने उनका सलाम हमें क्यों नहीं दिया। मौलवी साहब हैरान हो जाना। उस वेले साईं फरमाना बड़ों से राबता हमारा और तरीके से है, हमारा बच्चों से भी कल्बी राबता है, वो और तरीके से है। सुभान अल्लाह सुभान अल्लाह। राग मेरा कामिल मुर्शिद करीम सोना उस ज़ईफां दा ज़ामिन होंदा है, हर हाल दे अंदर खबर रखदा है। खिदमत करके ते दिखाण दी जरूरत नहीं होंदी कि खिदमत कीती जा रही है। खिदमत अगर अल्लाह दी खातिर होवे, यही मौलवी मौलाना कमरदीन साहब रहमतुल्लाह ताला अलैह क्योंकि खिदमत गुजार भी सन, जेड़ा सच्चा फकीर होंदा ना उन्होंने आखण दी लोड़ नहीं होंदी, वो अपने आप ही लगा होंदा है अल्लाह वालियां दी खिदमत दे अंदर, दीन दी खिदमत दे अंदर, मस्जिद दी खिदमत दे अंदर, मदरसे दी खिदमत दे अंदर। उन्होंने सफीर मुकर्रर कोई करे या ना करे, वो अपने आप ही कार खैर दे अंदर लोग शामिल हो रहे होंदे और दीन दा कम कर रहे होंदे। मौलाना कमरदीन साहब एक दिन अपने पिंड तो आए ते सारे चक चूं सर्दी दा मौसम आ, इधर असी खेत सदने आ जी सर सिंध सदे ने रिली, क्या बोलते रिली, मुख्तलिफ कपड़े जोड़ के, कई रंग दे कपड़े होंदे, उसनू जोड़ के बड़ी मेहनत नाल बनाया जाता और बड़ी महंगी होंदी। मौलाना पूरे गांव तो रिलियां कट्ठियां कीतियां, एक बीबी दे बड़ी शानदार प्यार मुहब्बत नाल अकीदत नाल बड़ी मेहनत नाल बनी रिली मौलवी साहब अगे रखी। आख्या मौलाना देनी नहीं। उन्हें आख्या क्यों नहीं देनी। उस आख्या जनाब दी कीमत लगदी। उस आख्या जनाब केड़ी कीमत है। उस आख्या मैं बे औलाद हाँ, मेरे साईं नू हथ बन के आखी खुदा मैंने हयाती वाला फर्जंद देवे। मौलाना रिली कबूल कर लई, लेके आए साईं कोल। मेरे मुर्शिद कामिल हदीस पाक पढ़ा के फारिग हो के बैठे सन। मेरा मुर्शिद होवे जे 70 साल चटाई ते बैठ के नबी पाक दी हदीस पढ़ाई। हाजिर होए, सब दियां रिलियां पेश कीतियां, आप दुआ कर दे गए। जदों वो रिली आई सामने, फरमाया हुजूर इन लोगों ने दुआओं का भी कहा था, खिदमत भी की है। फरमाया ठीक है। फिर साईं फरमाया, मौलवी साहब फिर भूल गए। फरमाया मौलाना कोई काम कहा हो। मौलवी साहब आखे हुजूर कोई खास तो ऐसे। फरमाया फिर भी कोई कुछ कहा हो। जदों ज़हन बार कितना रहा या आपने ओ ही रिली चुक के फरमाया ये रिली किसने दी है। मौलवी साहब ने याद आ गया। फरमाया हुजूर इसके पास औलाद नहीं है। मेरे कामिल मुर्शिद ने फरमाया मौलाना इतने सारे काम लेकर आप हमारे पास ना आया करें, ये तो वो काम है जो आप वहां पर ही कर दिया करें। लफ्ज़ों ते आप हजरात नू इल्तिजा करना, अगर जिंदगी वफा की थी तो इंशाअल्लाह ताला ये मेले महबूब दे संगत दे इंशाअल्लाह लगते रहणगे। और याद रखो जेड़े सादिकुल ईमान मुरीद होंदे ने, मौत भी उन्हां दा कुछ नहीं बिगाड़ सकदी। मरण तो बाद भी उन्हां दे मेले लगते रहणगे, फिर भी वो मिलते रहणगियां संगतां। जे निस्बत वाला जेड़ा होंदा है मौत नूं मार नहीं सकदी,
ذائقہ چکھا کے اس مقام تے بہا دین دیے کہ پہلے نال بھی خدا وڈی بادشاہی عطا کر دیندا۔ تو اللہ اس نسبت نو کامل کرے۔ میرے مرشد دعا دین دیان جدوں کسی فقیر نو تے فرماندے نے بیٹا جاؤ اللہ تیری نسبت کامل کرے۔ تو اے ساڈی دعا ہے، اسا مل کے دیتے آمین کری، اللہ ہماری نسبت کامل فرمائے، ہمارے قلب کو منور فرمائے، ہماری آسیں تمنائیں جو سرکار کے ساتھ وابستہ ہیں حضور کا عشق کی خیرات نصیب ہو جائے۔ اللہ حضرت صاحب قبلہ کے آستان کو سلامت رکھے، مسجد اور مدرسے کے حوالے سے جو ہماری خواہشات ہیں اللہ تعالی ہمیں جماعت کو سب کو توفیق دے کہ یہاں پر ایک عظیم الشان مدرسہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم کے عشق اور محبت کی خیرات بانٹے، اللہ ہمیں یہ سعادتیں نصیب فرمائے، یہ شرف غلامی نصیب فرمائے۔ جو بھی آئے ہیں نیک مقاصد لے کے آئے ہیں، اللہ تعالیٰ ساری سنگت پہ مہربانی فرمائے۔ دعا کرتے ہیں اللہم صلی علی سیدنا وسندنا وحبیبنا وحبیبک الکریم یا رب العالمین، جزا اللہ عنا سیدنا مولانا محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم ما ہوا اہل مالک مولا۔ جو کلام شریف پڑھی، جو بھی قرآن کریم سنگت پڑھ کے لے آئی، ذکر اذکار کر کے لے آئے، اور عقیدت اور احترام دے نال جو کچھ جماعت نے خدمت فرمائی، یا اللہ پاک بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ میرے محبوب دا الہ العالمین، میرے محبوب کریم علیہ السلام دا تصدق تمام بیمارانو شفا کاملہ عاجلہ نصیب فرما، بے ہدایتانو ہدایت نصیب فرما۔ یا اللہ جو بھی معاملات دین و دنیا دے اندر جو مسائل نے، جو آزمائشاں نے، جو تنگ دست نے، مختلف تکالیف دا شکار نے، اولاد دی نافرمانی ہے اور دیگر اس قسم دی آزمائشاں نے، یا اللہ ساڑھے سارے دے مہربانی فرما۔ الہ العالمین سید عالم صلی اللہ علیہ وسلم دا سچا سچا عشق اور محبت نصیب فرما، غلامی محبوب دے اندر موت نصیب فرما، سلامتی ایمان نصیب فرما۔ یا الہی کوئی سوالی نہ جائے خالی، اپنے کرم دے نال سب دے دامن بھر دے۔ الہ العالمین تیرے محبوب عشق اور محبت دی خیرات دے طالب مالک عطا فرما، صاحب مزار دا فیض نصیب فرما، نسبت کامل فرما۔ الہ العالمین اساڈے شیخ کریم سونے محبوب مرشد کریم مشرون علیہ سائیں دا آستان آباد، سائیں دے صاحبزادگان دی خیر، نسبت والیاں دی خیر، اساتذہ دی خیر، علماء دی خیر، اور جو بھی جماعت دے دوست نے، صوفی محمد علی صاحب دا ہن وصال ہویا، اللہ انہاں دے درجات بلند فرما۔ جو بھی فقیر سونے پچھلے سال جماعت دے اندر حاضر آئیں، تیرے حضور پیش ہو گئے نے، یا اللہ انہاں دے تے رحمت فرما، سن بھی سچیاں دا سنگ نصیب فرمائے میرا مالک۔ اسی کو چجے بے عملے تیرے محبوب دا وسیلہ پیش کر کے عرض کرنے ہاں، مالک ساڈے اعمال دکھان دے قابل نہیں، چہرے دکھان دے قابل نہیں، یا اللہ محبوب دے وسیلہ کامل مرشد مشرون علیہ سائیں دے نسبت تے صدقہ، یا اللہ ساڈے گناہاں دی سانو معافی عطا فرما دے، سانو سچا سچا پکا مسلمان فرما دے، مومنین دی سنگت والا، عشاق رسول دا غلامی والا، یا اللہ سانو وقت نصیب فرما۔ دم آخر سید عالم صلی اللہ علیہ وسلم دی زیارت دا شرف نصیب فرما۔ الہ العالمین جو منگے وہ بھی عطا کر دے، جو نہ منگ سکے اپنے کرم دے نال عطا فرما دے۔ یا الہی گرمییں معاشر سے جب بھڑکے بدن، دامن محبوب کی ٹھنڈی ہوا کا ساتھ ہو، بالخصوص میرے مولا عالم اسلام دے اندر جتھے جتھے بھی مسلمانان عالم انہاں تے ظلم و ستم ہو رہا ہے، میرے فلسطین دے مسلمان بھائی بہناں بیٹیاں دھیاں انہاں تے جو ظلم ہو رہا ہے، یا اللہ مسلمانہ دی مدد فرما، فتح و نصرت فرما، کفر دا منہ کالا فرما۔ الہ العالمین بار بار حج بیت اللہ دی سعادت نصیب فرما، بار بار میٹھا مدینہ دکھا۔ الہ العالمین اس عرس پاک اس محفل میلاد نو بڑھ چڑھ کے ذوق اور شوق دے نال مزید سانو استقامت اور ہمت نصیب فرما کہ جس طرح تیرے محبوب شان والا ہے او دا حق ادا نہیں کر سکدے، پر یا اللہ مزید شان و شوکت تیرے محبوب دے ذکر دا چرچا، بہت خدمت کرن والے دوست نے شہر تجھے نہ نے محبت نہ لنگر پیش کیتا، کیک دی خدمت، لنگر دے خدمات، سفر کر کے دوست آئے، خرچ کر کے آئے، وقت دے کے آئے، یا اللہ اے دا سونا عفظ عطا کر۔ اے اللہ دوست اپنے دل دی گلاں نہ کر سکے، تو دلاں تو واقف ہیں، دلاں دے خیالات تو واقف ہیں، اپنے محبوب دے جوڑیاں دا صدقہ بن منگیاں عطا فرما دے۔ اے اللہ ساڈے معاملات کے اندر حسن معاملات دی سانو سعادت نصیب فرما۔ احمد بھائی تشریف لے کے آئے، خصوصی محبت لے کے درگاہ شریف تو آئے، نعت اور سٹیج دی خدمت کرن والے دوست، اور ہر طریقے دے نال
چھوٹے بڑے ساڑیاں دیاں ماواں بہناں جو حاضر ہوئیاں انہاں دے اُتے بھی کرم فرما یا اللہ میرے ملک پاکستان نو استحکام نصیب فرما اندرونی بیرونی سازشاں تو میرے ملک کو ملت کی حفاظت فرما وصلی اللہ تعالی علی حبیب خیر خلق محمد و علیہ وسلم اجمعین برحمتک سلام پڑھیا ویسی سلام تو بعد